الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما رب زدنا حلما رب زدنا فهما رب زدنا عملا. آمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت وأنت على كل شيء قدير. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم.
حسب الذين اجترحوا السيئات أن نجعلهم كالذين آمنوا وعملوا الصالحات سواء محياهم ومماتهم ساء ما يحكمون. ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دی تعریفات تمجیدات تسبیحات اکائی تنہائی یکتائی کبریائی شہنشاہی بادشاہی اور ہمہ قسم دی وڈیائی اللہ مالک العلام واسطے جو پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ابد تک کلہ رہے گا، اور کل قیامت والے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین پوری کائنات دے سردار امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ حضرات، جو آیت مبارکہ اللہ رب العالمین دی مقدس کتاب قرآن پاک دے اندروں 25واں پارہ سورہ دا نام سورہ الجاسیہ، اس آیت مبارکہ دے اندر رب العالمین فرما رہے نے کہ جڑے لوگ یہ خیال کردے نے کہ اگر اسی برے کام کریں گے تو ساڈا بھی شمار انہاں لوگاں جیسا ہو جائے گا جڑے نیک عمل کردے نے ایمان لے کے آئے نے۔ اور انہاں دا خیال کہ نیکیاں کرنے والے اور برائیاں کرنے والے آپس دے اندر برابر نے، لیکن رب العالمین دا فرمان ہے کہ جڑا بندہ نیک عمل کردا ہے ایمان لے کے آیا ہے، ایمان لے آن والا اور جڑا ایمان نہیں لے کے آیا یہ دونوں برابر نہیں ہو سکتے۔ نیک عمل کرنے والا اور برے اعمال کرنے والا آپس کے اندر برابر نہیں ہو سکتے، یہ انہاں لوگاں دی غلط فہمی ہے اور غلط خیال ہے۔ تو رب العالمین فرماندے ہیں کہ انہاں نے ایک گمان کر لیا، خیال کر لیا، فرمایا ساء ما یحکمون، انہاں لوگاں دا ٹھکانہ بہت ہی برا ہے کہ جڑے لوگ ایماندار نو تے بے ایماناں نو آپس کے اندر برابر سمجھتے ہیں۔ حضرات، صحیح الجامعہ دے اندر روایت موجود ہے کہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے آپ دے کولوں ایک جنازہ گزریا،
تو آپ अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ਇਹ निजात पा गया या ਇਹਦੇ ਕੋਲੋਂ निजात मिल गई है। सहाबा इकराम रज़वानुल्लाह अलैहिम अजमाइन फरमाते ने अल्लाह दे महबूब पैगंबर मसला समझ नहीं आया, मसले नूं जरा वाज़े करके दसो, मसले नूं सही तरह समझाओ। हजरात ਜਦੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਮਸਲਾ ਨਾ ਸਮਝ ਆਏ ਤੇ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਕਾਨੂੰਨ ਹੈ, ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਉਸੂਲ ਹੈ کہ مسئلہ دوبارہ پوچھ لیتا جائے، دوبارہ سوال کر لیتا جائے، کوئی حرج نہیں، یہ اندر کوئی شرم نہیں، اور جواب دین والے نو بھی محبت کا اظہار کرنا چاہیے، محسوس نہیں کرنا چاہیے۔ مسئلے نو دوبارہ اچھی طرح سمجھا دینا، یہ اندر انسان دی کوئی عزت دے اندر کمی نہیں آندی۔ تو جگہ دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا حضرات ایدے تو اے نجات پا گیا، ایدے تو کی مراد ہے؟ فرمایا ایماندار بندہ، مومن بندہ دنیا دے اندر نیک عمل کردا رہا، نمازاں پڑھدا رہا، دینداراں دے نال اچھے تعلقات، با کردار آدمی، با اخلاق آدمی، رویہ بھی اچھا، لوگاں دے نال رہن سہن بھی اچھا۔ فرمایا اے دنیا تو بے گیا تے اللہ پاک نے ان واسطے اگلیاں منزلاں بھی آسان کر دیتیاں نے، او دے واسطے سکون بنا دیتا ہے کہ اے دنیا دے دکھاں تو، دنیا دے غماں تو، دنیا دی پریشانیاں تو نجات پا گیا ہے۔ اور فرمایا ایدے تو اندو نجات مل گئی۔ ایدے تو مراد آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک بندہ زندگی بسر کردا ہے، زندگی گزاردا ہے، ساری زندگی ساری عمر لوگاں دے نال تعلقات بھی کوئی اتنے خاص نہیں، اور لوگاں دے نال رویہ بھی بہت برا، کردار دا بھی پیڑا، اخلاق دا بھی پیڑا۔ تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے دے تو مراد او بندہ ہے کہ اے بیمار ہو جاندہ ہے، لوگ شکر ادا کرتے ہیں کہ چنگا ہویا، بیمار ہو گیا، اے سور کو جان چھٹی، جدو اے دنیا تو جاندہ ہے اے دے محلے والے بھی نجات مل جاندی ہے، اے دے رشتے داران بھی نجات مل جاندی ہے، حضرات دور نہیں، اے دے گھر والیاں بھی نجات مل جاندی ہے، جس گھر دی چار دیواری دے اندر رہندا ہے اس گھر نو بھی نجات مل جاندی ہے، جس بستر دے آرام کردا ہے لیٹدا ہے اس بستر نو بھی نجات مل جاندی ہے۔ اور حتیٰ کہ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جس درخت دے سائے دے بہندا ہے اس سائے نو بھی نجات مل جاندی ہے۔ یہ ان فیصلہ تسی تے میں کرنا ہے کہ اسی نجات پانی ہے کہ لوگاں نو ساڈے تو نجات ملنی ہے۔ حضرات آج دے خطبہ جمعہ دا عنوان مثالی مسلمان بنو، اور او دی مثال اگر اللہ نے عالم بنایا ہے تو اپنا شمار مثالی عالمہ ورگا بناؤ۔ خطیب تے خطیبہ دا مثالی خطیب ہونا چاہیے۔ اگر اللہ نے ڈاکٹر بنایا ہے تو مثالی ڈاکٹر بن کے دکھاؤ۔ اگر رب نے وکیل ہونے دا شرف عطا کیتا ہے تو وکیلاں دے اندر مثالی بن کے دکھاؤ۔ جج تے جج جڑے نے مثالی بنو۔ حضرات
اگر اللہ نے مسلمان بنایا، اسلام والے بنایا، اللہ نے اسلام جیسی نعمت نال نوازیا، تو فرمایا پھر مثالی مسلمان بن کے دکھاؤ۔ اللہ اکبر اللہ۔ آؤ اللہ رب العالمین دا قرآن کس بات یہ پیغام مینوں اور تانوں دے رہا ہے؟ مثالی مسلمان بنیے، جدو دنیا تو جائیے لوگ ساڈیاں مثالاں دین کہ یار بڑا اچھا بندہ، بڑا کردار دا، اعلیٰ کردار، اچھا اخلاق دا مالک۔ حضرات کئی ایسے بندے بھی دیکھے کہ جڑے یاراں دے وچ بیٹھے ہونا تے کیا جاوے آؤ یار رب دے کرو آواز آ گئی، اذان دی شروع ہو گئی ہے تے چلو آؤ نماز پڑھن چلیے، آؤ تکبیر اولا نال چل کے نماز ادا کریے۔ اپنی دکان بند کیتی، کاروبار بند کیتا، اپنا جناب کم کاج چھوڑ کے، فیکٹری چھوڑ کے، بیوی بچیاں نو چھوڑ کے، جڑا بندہ تکبیر اولا دے نال آ کے نماز پڑھدا ہے اور لوگ او دی مثال قائم کردے نے۔ حضرات ایسے بندے نال تے لوگ محبت کردے نے، پیار کردے نے۔ اگر اونوں کچھ ہو جائے، پیر تے کوئی کنڈا بھی چب جائے، پوری احمد ڈون دی جماعت ہل جاندی ہے کہ یار او تے بندہ ہی بڑا کمال دا ہے، او تے بندہ ہی بڑا اچھے اخلاق تے اچھے کردار دا ہے، چلو آؤ او دا پتہ لین چلیے، او دی جناب والا تیمارداری واسطے چلیے۔ ایسے مثالی مسلمان بن کے دکھاؤ۔ آؤ اللہ رب العالمین دا قرآن اللہ فرماندے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، ذرا پیار تے محبت نال اپنے دوویں ہونٹاں نوں جنبش جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان فرما دیو، سونیو اعلان کر دیو۔ اللہ دا قرآن فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اللہ پاک دا قرآن سن دے جاؤ تے ابو العالمین دا قرآن سن کے تے اپنے دل و دماغ نو، اپنے سینے نو قرآن دی بارش نے ٹھنڈ پاندے جاؤ۔ فرمایا صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغا ونحن لہ عابدون۔ حضرات ایویں دے مثالی مسلمان تے مومن بن جاؤ جویں دے صحابہ اکرام ایماندار تے مسلمان نے صحابہ دی مثالاں قائم کر دے گئے نے۔ صحابہ اپنے اعمال ایسے کرتے گئے نے کہ اج قیامت تک رہندی دنیا تک لوگ انہاں دیاں مثالاں دین گے، لوگ انہاں دی شخصیات دیاں تعریفاں تے تمجیداں بیان کردے رہن گے۔ اللہ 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 میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا وے کہ نجات پان والے بن جاؤ، نجات پان والے بن جاؤ۔ اور دنیا تو جاؤ گے تے لوگ تانوں چنگے نام تو یاد کرن گے، دنیا تو تہاڈا خاتمہ ہوئے گا تے لوگ تہاڈیاں مثالاں دے دے کے یاد کریا کرن گے۔ اللہ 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 کتے یاد آئے بابا جی محمد علی شمشام رحمت اللہ علیہ۔ انڈیا تے پاکستان ادو ایکو ہویا کردا سی، ہندوستان دا علاقہ وے تے بابا جی شمشام رحمت اللہ علیہ کلے شاعر ہی نہیں بلکہ عالم بھی سن، واز بھی کریا کردے سن۔ تے بابا جی شمشام رحمت اللہ علیہ اے ہندوستان دے علاقے دے اندر بابا جی اوتھے جناب والا ایک جلسے دے اندر واز کرن واسطے گئے نے۔ اس واز دے اندر آپ دیکھ دے کی نے کہ اے پنڈال تو باہر کچھ لوگاں دا مجمع میں، کچھ لوگ مجمع تو باہر پنڈال تو باہر کھڑے نے تے بابا جی رحمت اللہ علیہ فرماندے نے
اے سامنے لوگ جڑے کھڑے نظر آ رہے نے کون نے؟ اللہ اللہ اتھوں دے مسلمانہ نے دسیا جناب اے ہندوان دی ایک قوم ہے، ہندوان دی ایک نسل شودر انہاں دا نے، انہاں نو شودر کیا جاندا وے، انہاں دی قوم ہندو بھی انہاں تو نفرت کر دینے، انہاں کولوں اپنے آپ نو بچا کے رکھ دینے۔ فرمایا ہندوان دے وچوں اگر ایک قوم دے لوگ ہندوان دے اگر برتن نو ہاتھ بھی لا دین او برتن سٹ دیا کر دینے، اگر ہندوان دے چونترے تے چڑھ جان تے چونترا بھی پٹ دیندے نے۔ اللہ اللہ تے بابا جی فرماندے نے اے کون لوگ نے؟ تے بابا جی نے واز شروع کیتا، انہاں نو واز کرنا شروع کیتا وے۔ فرماندے نے جے کلمہ پڑھ لو گے تے بابا محمد علی شمشان تہاڈا جھوٹا پانی بھی پی لوے گا۔ اے شودر قوم دا ایک سردار بندہ آیا آندا بابا جی گلی باقی ہے کہ عمل بھی کر کے وکھاؤ گے؟ بابا جی فرماندے نے لیاؤ پانی دا گلاس، پانی دا گلاس لیاندا گیا۔ بابا جی نے آکھیا او اللہ والیا او بندیا کلمہ پڑھ تے مسلمان ہو جاندا۔ فرمایا ادھا گلاس پانی دا تو پی لے باقی دا چھڑ دے۔ بابا جی رحمت اللہ علیہ نے او دا بچیا ہویا جھوٹا پانی خود پیتا۔ حضرات اے ساڈے اسلاف نے جنہاں نے مسالہ قائم کر دیتیاں نے، مسلمان ہوئے تے ایہو جا ہوئے مثالی مسلمان بن کے وکھا۔ تائیں تے اللہ دا قرآن کہہ رہا ہے وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اور ایہو جے مثالی مسلمان بنو، ہندوؤں تو مسلمان ہو گئے، بابا جی نے جھوٹا پی لیا۔ اے ساڈے اسلاف جنہاں دے آج لوگ مسالہ قائم کر رہے نے۔ حضرات ایک ویلا سی لوگ اہل حدیثاں دیاں مسالہ دیندے سن کہ او فلاں بندہ وے اہل حدیث ہے، او دا جناب والا او دے کدی بے نماز نہیں جے ہو سکدے۔ جیڑا بندہ اہل حدیث ہوئے گا او جناب والا کدی گٹیاں تو تھلے شلوار نہیں رکھے گا۔ جیڑا اہل حدیث ہوئے گا او جناب والا نبی دی سنت کو اپنے چہرے تے سجائے گا۔ لیکن ہن نام دے رہ گئے نے، ہن مسلمان نام دا ہے۔ اور بھائیو ایسے ہی مسالہ قائم کرو کہ لوگ تواڈیاں آن والیاں نسلاں بھی تانوں یاد کریا کرن، چنگے الفاظ دے نال یاد کریا کر۔ اللہ اللہ اللہ۔ حضرات جے تیری دکان ہے تے اپنی دکان نو مثالی بنا، جے اللہ نے تینوں کاروبار دیتا ہے تے اپنا کاروبار مثالی بنا۔ اللہ اللہ اللہ۔ مینوں ایک شیخ دی بات یاد آ گئی ہے، ننکانے دا علاقہ مولانا شیخ عبد الحنان اتھوں دی مرکزی مسجد خطیب نے، مرکزی مسجد امام نے، اینا دے کول تو تسی سارے جان دے نا ننکانے دے اندر سکھا دا گردوارا ہے، اوتھے جناب والا گردوارے دے اندر سکھ آ کے عبادت کریا کر دے۔ اللہ اللہ اللہ۔ اے شیخ صاحب دے دو تین بندے سکھ جڑے نے یار دوست بن گئے نے، یار دوست بنے نے۔ شیخ صاحب نے اسلام دی دعوت دیتی ہے، فرمایا اسلام قبول کر لو، مسلمان ہو جاؤ۔ انہاں چ ایک سکھ بول کے کہندا اللہ والیو شیخ صاحب کاری صاحب آؤ ذرا میں تہاڈی کہڑے اسلام دی گل کر دیو۔ بازار دے اندر دیکھ لو، ایک پاسے ساڈی مارکیٹ ہے، ایک پاسے ساڈی سکھاں دی دکاناں نے، دوسرے پاسے تہاڈے مسلماناں دی دکاناں نے۔ مسلماناں دی دکاناں تو کوئی خالص چیز نہیں جے لبدی ہے، کوئی خالص چیز نہیں جے لبدی، جیڑی شے لبدی ہے ملاوٹ شدہ لبدی ہے۔ لیکن
साडे को सिखां दी दुकानां चेक कर लो, जेड़ी शै लवोगे खालस लवोगे, केड़े इस्लाम दी दावत देंदे हो, केड़े मुसलमान होने दी दावत देंदे हो। इहो जे मुसलमान बनन दा की फायदा है जेड़ा तुहाडा इस्लाम तुहानू खालिस दी दावत देंदा है, लेकिन तुसी मुसलमान हो के इस्लाम कबूल करके फिर भी मिलावट शुदा चीज़ां वेचदे, तुहाडे नाल तो फिर असीं बेहतर होए हां। अल्लाहु अकबर अल्लाह। एक सिख मुसलमान बंदे नू कह रहा है साडे नालों तो फिर गैर मुस्लिम ही चंगे होए जेड़े अपने दा तो ख्याल करते हैं ना। अल्लाहु अकबर अल्लाह। महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने मन गशा लैसा फमिन्ना, फरमाया जिस बंदे ने मिलावट की थी ओदा मैं मुहम्मद दे नाल कोई ताल्लुक, ओदा नबी अलैहिस्सलाम नाल कोई ताल्लुक। जे इस्लाम कबूल कर लिया फिर मिलावट वाले काम छाड़ दो। अल्लाहु अकबर अल्लाह। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने, आका फरमाते ने कि ए सहीह बुखारी के अंदर रवायत मौजूद है, जग्गा दे पीर फरमाते ने एक बंदा जिमीदार है, अपनी पैली बेचन लगा, पैली बेचन लगा, किला बेचन लगा, ते इस बंदे ने की देखा कि एक किला बेचन लग्या नूं पैसियां दी लोड़ पै गई है। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा एक सहाबी है, इन्हें जनाबे वाला किला बेचिया ते दूसरे बंदे नूं पैसे दे दिते ने जिन्हें खरीदया वे, उन्हें जनाबे वाला खरीदन वाले ने बेचन वाले नूं पैसे दे दिते ने। अल्लाह अल्लाह अल्लाह। ये खरीदन वाले ने इस जमीन के अंदर हल चलाना शुरू करता है, हल चला रहा वे, हल जो रहा वे, ये जनाबे वाला हल चलाते चलाते हल का जरा जनाब वो एक चीज दे नाल अड़दा वे ते वेखदा की है कि एक चीज जड़ी अड़ी है सोने दा मटका निकलिया वे, सोने दा कड़ा निकलिया। अल्लाह अल्लाह अल्लाह। ए जनाब इन्हें जाके जिन्हों को जमीन खरीदी है ओदा जाके कुंडा खड़काया वे, दरवाजा खड़काया, ओ अंदरों बाहर निकलिया वे, हाल चाल पूछया, कहन लगा अल्लाह वालिया आ मेरे कोलों तेरी मैं तेरे कोलों जमीन खरीदी है, ओ जमीन के अंदरों सोना निकलिया, मैं तेरे कोलों जमीन खरीदी है, सोना कोई नहीं खरीदिया, इस वास्ते तू रख ला। कहन लगा नहीं नहीं मैं ते जो कुछ है सी बेच छड़िया, ते सब कुछ तेरा वे, इस जमीन भी तेरी, सोना भी तेरा वे। अल्लाह अल्लाह अल्लाह। जे साडे वर्गा हुंदा ना वो कहंदा अच्छा चल निकल आया, कपड़ा पाओ मिट्टी पाओ, ते रात 12 भी आके चुक के लै जावांगे, कोई वेख ना लवे। अल्लाह अल्लाह अल्लाह। लेकिन ओ मुसलमान अज दे नहीं सन, ओ ते 1500-1600 साल पहले दे मुसलमान ने। अल्लाह अल्लाह अल्लाह। इन्हां दा आपस के अंदर तकरार हो गया, तकरार चल रहा है ते अल्लाह पाक ने अपने पैगंबर सैयदना हजरत दाऊद अलैहिस्सलातु वस्सलाम नूं भेजिया वे, जाओ मेरे दाऊद ओ दो बंदे आपस के अंदर तकरार करते पे ने, उन्हां दा जाके फैसला करो। अल्लाह अल्लाह अल्लाह। सैयदना हजरत दाऊद अलैहिस्सलातु वस्सलाम आ गए ने, सारा मामला पूछया दसिया गया वे, ते हजरत दाऊद अलैहिस्सलाम फरमांदे ने क्यों ना होवे मैं तुहाडे दरमियान फैसला कर दवा। जी जी सानू तुहाडा फैसला मंजूर है। अल्लाह अल्लाह अल्लाह। सैयदना हजरत दाऊद अलैहिस्सलाम फरमांदे ने कि क्या तुहाडे बच्चे भी है ने? जी जी साडे बच्चे भी है ने। फरमाया तुहाडे दोवां बच्चियां दी आपस के अंदर शादी कर दिन्ने आ ते ऐ जेड़ा सोना वे उन्हां दे अंदर तकसीम कर दिन्ने आ। तो जे अज का कोल भी होंदा कहना लियाओ जी सब तो पहले मसीते देवो, लियाओ मेरा मदरसा चलाइए नाल। अल्लाह अकबर अल्लाह। ते कोई होर होंदा उन्हें कहना चलाओ पहले उमरा करके आइए, गुनाह भी बात हो जाएंगे तो जनाब सारा कुछ सदका भी हो जाएगा। हजरात ओ मुसलमान आज मुसलमान नहीं सन, मुसलमान बनो लेकिन मिसाली मुसलमान बनो, किरदार अच्छा बनाओ, अखलाक अच्छा बनाओ ताकि तुहाडे किरदार दियां
تواڈے اخلاق دیاں گوئیاں لوگ دین، مثالاں قائم کیتیاں جان۔ اللہ اکبر اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آقا فرماندے نے ایک بندہ دریا دے کنارے تو پار کر کے دریا کراس کر کے دوسری طرف جاندا ہے منڈی دے اندر جا کے سودا خریددا ہے تے اے دے کولوں پیسیاں دی کمی ہو گئی ہے، پیسے گھٹ ہو گئے نے۔ اللہ اللہ اللہ، اینے ایک بندے نو ویکھیا تھے کہ او دے کولوں پیسے منگدا ہے، یار مینوں ادھار پیسے دے چھڈ، میں تینوں فلانے دن دے دواں گا۔ وہ کہندا اللہ والیا میں تے تینوں جاندا نہیں بننی، نہ تو مینوں جاننا میں تینوں نہیں جاندا، تے مینوں کوئی ضمانتی دے دے میں تینوں پیسے دے چھڑنا۔ اللہ اکبر اللہ۔ انہیں سارا ویکھیا گھومیا، کوئی بندہ نہیں یہ جانن پہچانن والا۔ کہندا یار میں تے تینوں جاندا بھی نہیں، نہ تو مینوں جاننا وے، پر مینوں اللہ دی رضا واسطے میں اللہ نو ضامن بنا کے تیرے کولوں پیسے مانگ رہا ہاں، میرا اس چیز دا ضامن میرا رب ہے۔ پر کہن لگا اچھا جے رب نو ضامن بنا کے کہہ رہا میں پھر تینوں جننے پیسے چاہیے نے ادھار دے دینا وا۔ ادھار پیسے دے دیتے نے، انہیں اپنا سودا خریدیا، مال مول خریدیا، گھر دے اندر واپس آ جاندا وے۔ اللہ اللہ اللہ۔ اگلا دن ہویا ہے، انہیں اپنا وعدہ پورا کرنا وے، ہن دیکھتا ہے کوئی جناب والا کشتی آوے تے میں دریا دے اندر آواں، کشتی دے اندر بیٹھ کے تے او دے امانت او دے تک پہنچا دواں۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے شام پہ گئی ہے، کوئی کشتی نہیں آئی، کوئی بیڑا نہیں آیا۔ اللہ اللہ اللہ۔ اے جناب والا جنہیں اللہ نو ضامن بنایا وے، انہیں ایک لکڑی دے اندر سوراخ کیتا وے، سوراخ دے اندر پیسے بھی رکھے نے تے نال ایک رکا لکھ کے پہ لکھیا، او بھی رکا اندر پہ رکھ دیندا، رکے تے لکھ دا وے اللہ مولیا میں جڑی تیرے کولو پیسے لے سن امانت نہیں سی، اے لکڑی دے اندر رکھ رہا وا، جے تیرے کول پہنچ جان تے ٹھیک ہے، نہ پہنچن تے میں اگلے دن تیرے کول تیرے گھر دے اندر آ کے اے جناب والا تیرا امانت تینوں واپس کر دواں گا۔ اللہ اللہ اللہ۔ اگلا دن ہویا، شام ہو گئی ہے، اے لکڑی انہیں دریا دے اندر ڈال دیتی ہے، شام دا ویلا ہویا ہے، او بندہ انتظار کر کر کے تھک جاندا ہے، آندا ہے بیڑا بھی کوئی نہیں آیا، کشتی بھی کوئی نہیں آئی ہے، او ادھر انتظار پیا کردا ہے، اے ادھر پہ انتظار کردا ہے۔ اللہ اللہ اللہ۔ شاماں پہ جاندیاں نے، واپس جان لگا ہے، اچھا پھر ہن کوئی نہیں کل آ جاوے گا۔ جان لگیا نے ویکھیا ایک لکڑ دریا دے اندر تیردی ہوئی آ رہی ہے، اے آندا چلو کوئی نہیں تے لکڑ پھڑ لینا وا، پالن دے کم آ جاوے گی، کھانا بنا لواں گا۔ انہیں لکڑ پڑی ہے تے موٹے تے رکھ کے گھر دے اندر پہنچیا وے، کواڑا ماردا وے، لکڑ دو ٹوٹے ہو جاندی ہے، وچوں درمو دینار جڑے نے سین دے اندر کھلر جاندے نے۔ اللہ اللہ اللہ۔ رکا بھی پکڑیا، رکا بھی پڑیا وے، او میرے بھائی جان اگر تینوں اے پیسے مل جان تے ٹھیک ہے، نہ ملن تے میں تینوں اگلے دن آ کے تیرے پیسے واپس کر دواں گا۔ اے رکا پڑھ کے بڑا خوش ہوندا وے، آندا اللہ والیا رب نو ضامن بنایا ہی، رب نے جس رب نو ضامن بنایا ہی اس رب نے تیرے پیسے میرے تک پہنچا دیتے نے۔ اگلا دن ہویا وے، اے بندہ جنہیں پیسے دینے سن کشتی دے اندر بیڑے دے اندر بہ کے اس بندے دے گھر دے اندر پہنچ جاندا ہے، جا کے ملدا ہے، کہن لگا یار اے تیرے پیسے نے۔ اللہ اللہ اللہ۔ کہن لگا کوئی پیسے نہیں، جڑے تو پیسے میرے کول بھیجے سن او مینوں مل چکے نے، آ پیسے تو واپس رکھ لے۔ حضرات اے مسلمان، مثالی مسلمان جے اج دا مسلمان ہوندا چل کوئی نہیں انہوں کیڑا پتہ لگا ٹھیک ہے میں رکھ لینا، کل نوں آئے گا ہور دے گا میں رکھ لواں گا، اپنی جیب بھرے گا۔ او نہیں نہیں میرے بھائی، اے او مسلمان نے جنہاں نے نبی دا کلمہ پڑھیا ہے، نبی دا کلمہ پڑھ کے دین اسلام دار اسلام دے اندر داخل ہو گئے نے،
تائیں تے اللہ دا قرآن کہہ رہا فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ فرمایا ایمان والو اللہ کو ڈر کے زندگی بسر کرو۔ انہاں دے دل تے اندر رب دا ڈر رب دا خوف سی نا تے تاں ہی مسلمان بن کے دکھایا اور مسلمان ہون دے ناتے ایک دوسرے دے نال نیکی تے خیر خائی کیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ کسے تے ایویں ہی بدگمانی نہ کریا کرو، حسن ظن رکھیا کرو۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دے صحابہ لوگاں واسطے مثال بن کے آئے نے تے مثال بن کے دنیا تو گئے نے۔ اج لوگ اہل حدیثاں دی مثال دیندے نے۔ شاہ جی اسماعیل شہید رحمت اللہ علیہ بیٹھے نے تے ایک دن نا ذہن دے اندر خیال آیا کہ اسماعیل تو لوگاں نو اتنا واز کرنا ہے، اتنی نصیحت کرنا ہے تے انال دا جڑا محلہ وے اے تے کنجراں دا محلہ ہے، انہاں نو بھی کوئی نصیحت کر، انہاں نو بھی کوئی واز ہونا چاہیے۔ حضرت شاہ جی فرماندے نے اگلا دن ہویا میرے ذہن دے اندر خیال آیا کہ میں صرف اور صرف اپنے رب نو راضی کرن واسطے چل پیا۔ جا کے انہاں دروازہ کھڑکایا، اندر آنا کنجریاں عورتاں انہاں دی سردار نکلی، کہنے لگے اج رات میرے نامے کر دو، جنہیں پیسے چاہیے نے پیسے لے لو، پر اج رات تسی میری ایک گل مننی ہے۔ عورتاں دی جڑی سردار سی کنجر عورتاں دی کہنے لگی شاہ جی تسی تے اللہ والے، اللہ دے ولی ہو، متقی پرہیزگار، تانوں ساڈے نال کی کم پہ گیا؟ اللہ اکبر۔ شاہ جی فرماندے نے صرف اج دی رات میرے نال میرے نام کر دیو، جتنا پیسہ چاہیے جتنیاں عورتاں نے جنہیں پیسے چاہیے نے شاہ اسماعیل دبے گا۔ اللہ اکبر۔ پیسے دے دیتے، فرمایا آجو وضو کر لو، وضو کر کے ساریاں نو سامنے بٹھا لیا تے حضرت شاہ جی رحمت اللہ علیہ نے سورت نور تلاوت شروع کر دیتی، سورت نور دی تلاوتاں شروع کر دیتیاں تے اون دے اندر اللہ پاک نے نا جڑے زانی لوگ نے زنا کرن والے انہاں دی سزا دا تذکرہ اللہ نے بیان فرمایا تے حضرت شاہ جی قرآن پڑھتے جا رہے نے، فرمایا 1 گھنٹہ واز کیتا، گھنٹے تو بعد دیکھیا کیے کہ جنیاں عورتاں سن ساریاں روئی جا رہی نے، چیخو پکار کر کے روئی جا رہی نے، تے پھر شاہ جی رحمت اللہ علیہ نے قرآن پڑھ کے سنایا، فرمایا بسم اللہ الرحمن الرحیم الزانیۃ والزانی فاجلدوا کل واحد منہما 100 جلدۃ ولا تأخذکم بہما رأفۃ فی دین اللہ ان کنتم تؤمنون باللہ والیوم الآخر ولیشہد عذابہما طائفۃ من المؤمنین الزانی لا ينکح الا زانیۃ او مشرکا والزانیۃ لا ينکحها الا زان او مشرک وحرم ذلك علی المؤمنین۔
شاہ جی رحمت اللہ علیہ نے قرآن پڑھیا بھی ہے، آپ نے واض و نصیحت کیتی ہے، اللہ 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 تے جیڑیاں اینا عورتاں دی کنجر عورت سردار سی ہے آندھی ہے شاہ جی سانو کلمہ پڑھا دے اسی مسلمان ہو جانا چاہنیاں وہاں 18 عورتاں نے کلمہ پڑھ کے ساری دی ساریاں عورتاں مسلمان ہو جاندیاں نے تے جیڑی سردار عورت ہے کہنے لگی شاہ جی جب تک میری زندگی ہے ساری زندگی تواڈے نال گزارنا چاہنی ہاں۔ شاہ جی فرماندے نے میں تے بڑائی اللہ دا مرگ اللہ دا میں تے بڑائی گناہگار بندہ ہاں، میری دن کتے ہوندی ہے رات کتے ہوندی ہے، میں مجاہد آدمی ہاں، میدان جہاد دے اندر جانا پے جاندا ہے۔ فرمایا جس گھوڑیاں تے تسی بیٹھ کے جہاد کردے ہو انہاں گھوڑیاں نو پٹھے بھی میں پاواں گی، انہاں دی لد بھی میں صاف کران گی۔ حضرات جب تک زندہ رہی ہے شاہ جی دے نال رہی ہے، اج جا کے دیکھ لو بالا کوٹ دی سرزمین دے اندر شاہ جی دی قبر دے نال اس عورت دی بھی قبر بنی ہوئی ہے۔ اے نے ساڑے اسلاف جنہاں نے دین واسطے قربانیاں دیتیاں نے، جنہاں نے جناب مسلمان بنے نے تے مثالی مسلمان حضرات علامہ شہید علامہ احسان لائی ظہیر شہید رحمت اللہ علیہ مسلمانہ واسطے مثال بن کے چلے گئے۔ علامہ حبیب الرحمن یزدانی شہید رحمت اللہ علیہ مسلمانہ واسطے مثال قائم کر گئے نے۔ میں تنو کتنی گل سناوا حضرات لکھوی خاندان دی طرف دیکھ لو، غزنوی خاندان، روپڑی خاندان، میری جماعت دے شیخ حضرت مولانا عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ مسلمانہ واسطے مثال قائم کر گئے نے۔ حضرت مولانا حسین شیخو پوری رحمت اللہ علیہ حضرات لوگاں واسطے مثال بن کے چلے گئے نے۔ ایسی شخصیات گئیاں نے اج دنیا تو ٹر گئیاں نے، لوگ چنگے الفاظ نال یاد کریا کر دینے۔ شاہ جی عبدالغنی رحمت اللہ علیہ کاموں کی والے اے بھی اللہ دے ولی تے بزرگ بندے دنیا واسطے گئے نے تے لوگاں واسطے مثالہ بن کے گئے نے۔ اللہ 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 فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ حضرات جے دنیا دے اندر رہندے ہو تے اللہ کو لو خوف کر دیا ہویا زندگی بسر کریا کرو۔ جے دنیا تے زندگی خوف کر دیا ہویا اللہ تو ڈر کے ہو بس زندگی بسر کرو گے، اللہ قیامت والے دن امن عطا کر دوے گا۔ اللہ قیامت والے دن امن عطا کر کے اللہ آسانی والی اللہ سکون والی عزت والی زندگی عطا کر دیں گے۔ جے آج دنیا دے بندہ کہے کہ میں امن والی زندگی گزار کے جاواں، مینوں جناب والا کسے قسم دا خوف نہیں ہونا چاہیے، مینوں کسے قسم دا ڈر نہیں ہونا چاہیے۔ دنیا تو جائے گا، اللہ قیامت والے دن امن کھینچ لیں گے، اللہ ایدی زندگی دے اندر خوف تاری کر دیں گے۔ حضرات اس واسطے دنیا تے آیا تے زندگی بسر کریا کر، اللہ کو لو ڈر دیا ہویا اللہ دے نال یاری لگا، رب دے نال تعلق مضبوط بنا تے دنیا دے اندر رہنا ہی تے مثالی مسلمان بن کے رہ، تاکہ دنیا تو جائیں تے لوگ تینوں دے کے شکر نہ ادا کرن بلکہ تینوں یاد کر کر کے رویا کرن۔ اور دنیا تے تو آیا تے لوکی اے نہ ہوئے کہ لوکی رون، تے دنیا تو جاویں تے لوگی خوش ہون۔ ایہو جا اپنا کردار نہ بنا، بلکہ اپنا کردار تے اپنا اخلاق اس طرح دا بنایا کر کہ دنیا تو آیا تے لوگ خوش ہون، جدو دنیا تو جا رہے ہیں تے لوگ رو رو کے انہاں دا برا حال
حال ہو جائے ایہو جی شخصیت اپنی بنا تاں دے اللہ دا قرآن کہہ رہا ہے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان دا دعویٰ کرنے والو اپنے آپ نو اپنا اللہ دے کولوں ڈر کے زندگی بسر کریا کرو اتقوا اللہ حق تقاتہ جویں اس اللہ کولوں ڈرن دا حق ولا تموتن الا وانتم مسلمون فرمایا جدوں دنیا تو جاؤ تے مثالی مسلمان بن کے جاؤ تہاڈی شخصیت دی مثال لوگ قائم کر دے رہن لوگ تہاڈیاں کردار دیاں گلاں کرن تہاڈے اچھے اخلاق دیاں گلاں کرن اللہ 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 مینوں یاد آیا کئی لوگ اس تو تک بھی کہندے نے حضرت جی کئیاں لوگاں نے داڑیاں رکھ کے نبی دی سنت نو رکھ کے چہرے تے سجا کے پھر بھی لوگاں دے نال دھوکھا کر دینے لوگاں دے نال جنابے والا عزتاں دے ڈاکے ڈال دینے میں انہاں لوگاں نو کہاں گا کہ جڑے لوگ داڑیاں رکھ کے نبی دی سنت دی توہین کر دینے حضرات جنہاں نے داڑیاں رکھیاں نے انہاں دے نبی دی سنت سمجھ کے رکھیاں نے تے جڑے داڑیاں رکھ کے پھر جنابے والا جھوٹ بول دینے دھوکھا کر دینے گھٹ تول دینے انہوں نے اللہ دی محبت دا بھی انکار کیتا ہے نبی دی سنت دا بھی انکار کیتا ہے اللہ اکبر اللہ ایک وقت سی کہ لوگ ساڈیاں مثالاں دیا کردے سی اور سانو دیکھ کے لوگ اہل حدیث ہوندے سی لیکن آج وہ وقت نہیں رہا آج وہ مسلمان نہیں رہا اللہ اکبر اللہ مینوں یاد آیا امام مبارک عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ وقت دے بہت بڑے محدث اور رب دے ولی گزرے نے تے ایک دن نا امام مبارک رحمت اللہ علیہ نا ایک مالک کول گیا باغ دے مالک کو جا کے کہندے نے اللہ والیو مینوں اپنے باغ دا مالی بنا لو میں تواڈے باغ دا مالی بن کے تواڈے باغ دی حفاظت کراں گا اللہ اکبر اللہ فرماندے نے میں امام مبارک رحمت اللہ علیہ فرماندے نے میں اس مالک دے کول راکھی رکھ باغ دی راکھی واسطے مینوں اندے کول نوکری مل جاندی ہے میں اندے کول چلا جانا وا ایک دن امام مبارک رحمت اللہ علیہ فرماندے نے میں جناب اے دے کول بیٹھا وا تے اے دے باغ دی حفاظتاں کر رہا وا اے دے باغ دیاں جنابے والا حفاظتاں تے صفائیاں تے گوڈیاں کرنا وا تے میں ایک دن دیکھیا کہ مالک آیا ہے باغ دا مالک آیا ہے نال کچھ دے نال مہمان نے آ کے کہنے لگا مبارک میں اپنے نال کچھ مہمان لے کے آیا وا تے میرے اس مہمانوں جنابے والا باغ دا پھل تے کھلا تھوڑے انار لے کے آ میں اس مہمان نو کھلانا چاہنا وا اے دی مہمان نوازی کرنا چاہنا وا امام مبارک رحمت اللہ علیہ فرماندے نے میں ایک بوٹے تے جنابے والا انار توڑ کے لیا کے پیش خدمت کیتا ہے میں جنا کے خدمت دے اندر پیش کیتا ہے مالک نے پھل نو کٹیا انار کٹیا تے انار کھٹا نکلیا ہوئے تے مالک کہن لگا مبارک جا کسے ہور بوٹے دا انار لے کے آ کہندے نے میں دوسرا انار لے کے آیا وا انار کھولیا گیا توڑیا گیا کٹیا گیا تے او بھی انار کھٹا نکلیا وے اللہ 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 حضرات جے ناراض نہ ہویا جے تے سانو تے انہاں بھی پتہ ہوندا ہے کہ محلے دے اندر پڑوسیاں دے اندر کنہ دے گھر فلان رنگ دے بوٹے لگے نے کیڑا
फल दा बूटा लगा वे, सानू ते उन्हां दे घर दी हर हर खबर होया करदी है। आ मुबारक नू चक देख लवो, इनू जनाब कोई पता नहीं किस बूटे दा फल मीठा ते किस बूटे दा खट्टा वे। अल्लाह अल्लाह अल्लाह, मालक गुस्से दे अंदर आ गया, बाग दा मालक गुस्से दे अंदर आ जांदा है, कहन लगा तेनू इन्ने साल हो गए ने मेरे कोल जनाब है मेरे बाग दी राखी करदे होया, मेरे बाग दी रखवाली करदा होया, तेनू अज तक इन्ना ही कोई नहीं पता लगा कि केड़े बूटे दा फल मिठा ते किंदा खट्टा वे। अल्लाह अल्लाह अल्लाह, हजरात मेरी बात जरा गौर नाल सुनिया जे। ए इमाम मुबारक रहमतुल्लाह अलैह फरमांदे ने, ए बाग दे मालका मैनू तू अपने बाग दा राखा रखिया वे, चाखा बना के नहीं रखिया। मैं ते तेरे बाग दा राखा वां, चाखा ते कोई नहीं है। मालक कहन लगा तेरी गल दा की मतलब है, तेरी गल दा की मुराद है? कहन लगा जब तक तेरे बाग दियां हिफाजतां कर रहा वां, अज तक मैं कदी तेरे बाग दा फल चख के नहीं वेख्या, तेरी इजाजत तो बगैर मैं कदी तेरे बाग दा फल नहीं खा के वेख्या। ते मैनू की पता होवेगा कि इहदे विचों बाग दे किहड़े बूटे दा फल मिठा ते किंदे बूटे दा फल खट्टा। अल्लाह अल्लाह अल्लाह, मालक दियां ढाई निकल गईयां ने, रोई जा रहा वे। अल्लाह अल्लाह अल्लाह, ए फौरी उठिया घर दे अंदर गया, बीबी कोल पहुंचे वे अल्लाह वाली है कि जड़ा असी अपनी बेटी का रिश्ता लभने में आ, ईमानदार दे नेक बंदे दी तलाश है। अल्लाह ने नेक बंदा साडे बूहे ते भेज दिता वे। अल्लाह वाली कहंदी है तुसी किन्नू तलाश कर दे रहे हो, किदियां गल्लां पे कर दे जे? आंदा अल्लाह वाली है बाग दा जड़ा माली है, ओदे तो वध के मैं किसे नू मुतकी नहीं वेख्या, ओदे तो वध के मैं किसे नू नेक नहीं वेख्या। अल्लाह अल्लाह अल्लाह, सारी गल बात सुनाई है, ए बीबी भी राजी हो जाती है। इस मालक ने जनाब इमाम मुबारक दे कोल आके गल की है, क्या तू शादी करना चाहना? जी जी शादी ते करनी है, पर मालक जी मैं ते गरीब घर दा बंदा वां, मैनू अपनी बेटी दा रिश्ता कौन दवेगा, मेरे कोल ते कोई चीज भी नहीं है। ए बाग दा मालक कहंदा वे मुबारक तैयारी कर, मैं तेनू अपनी बेटी दा रिश्ता देन वास्ते तैयार हाँ। ए शादी वास्ते तैयारी हो गई है जनाब, निकाह हो जाता है। अल्लाह पाक ने इस जोड़े दे अंदर बरकतां अता कीतियां ने, इस जोड़े नू अल्लाह पाक ने रहमतां दे नाल नवाजिया। अल्लाह पाक ने बेटा अता कीता जिदा नाम अब्दुल्ला बिन मुबारक रहमतुल्लाह अलैह। वक़्त दे बड़े बड़े मुहद्दिस बने ने, वक़्त दे बहुत बड़े वली बने ने, और अब्दुल्ला बिन मुबारक रहमतुल्लाह अलैह ओ शख्सियत ने जिन्ना दे शागिर्द इमाम बुखारी रहमतुल्लाह अलैह बने ने। इमाम बुखारी रहमतुल्लाह अलैह जैसे शागिर्द इमाम मुहद्दिस अब्दुल्ला बिन मुबारक दे जनाब शागिर्द ने। अल्लाह अल्लाह अल्लाह, ते अगली गल भी नोट करया जे, ए वक़्त दे इतने बड़े वली ने के फरमांदे ने मुस्तजाबुद दावत ने, शागिर्द फरमांदे ने 30 ऐसे मौके आए ने, 30 मौके ऐसे आए ने कि उस्ताद जी ने इस तरह करके दुआ की दी है, दुआ करके जे फारग ही होए ने, अल्लाह पाक ने दुआ नू कबूल शरफियत नाल नवाज दिता। हजरात ऐ ने साढ़े असलाफ जिन्हों ने मिसालां कायम कीतियां ने, इस वास्ते मैं कहांगा ओ दोस्तों भाइयों, अपनी बेटियां ते बहना का रिश्ता करन लग्या ए ते देख लिया कर, ए नमाजी बंदा भी है कि नहीं, ए जनाब दीनदार भी है कि नहीं। असी ते देखने आ कारोबार की है, माल की, कितना को माल दा मालक है, जनाबे वाला कोठी बंगला भी है कि नहीं। असी ते कदी ए नहीं देखिया कि जेड़ा साडे घर जनाबे वाला लड़का दमाद बन के आना नमाजी भी है कि नहीं। मैं कई ऐसे ऐसे घर वेखे ने कि बेटियां पढ़ियां ने, दीन दा इल्म हासिल किया, आलिमा फाजिला ने, लेकिन ऐसे जाहल ते बेईमान दे पल्ले पै जांदियां ने
جڑا ایک کہندا میرے گھر دے اندر رہنا ہی تے پردہ نہیں کرنا، جے میرے گھر دے اندر رہنا ہی تے میرے بھراواں تو پردہ نہیں کرنا۔ ایسے ایسے جاہل لوگ جنہاں نوں نماز دا نہیں پتا، دین دا نہیں پتا، اور وہ بیچاریاں پریشان نے۔ خدا را منت سمجھو، سماجت سمجھو، اپنی بیٹی دا رشتہ، اپنی بہن دا رشتہ دیندار لوگوں دے نال کریا کرو۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ 4 چیزاں نوں دیکھ کے نکاح کیتا جائے۔ فرمایا انہاں وچوں سب تو پہلے مال، حسب و نسب، حسن و جمال، اور چوتھی چیز آپ نے فرمایا دین۔ تے نال ہی فرماتا کہ دین نو ترجیح دیا جے۔ ساڈے ہاں دنیا دے اندر دنیا اور جناب پھر فرمائشاں کیتیاں جاندیاں نے، فلاں شے بھی دینی جے، فلاں چیز بھی دینی جے، فلاں شے بھی دینی جے، نہ دتیاں تے ساڈے والوں چٹا ننگا دھوتا یا جواب جے۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا دین نو ترجیح دیا جے۔ جدو دین نو ترجیح دواں گے پھر اللہ مالی تو دماد بنا دے گا، پھر اللہ ایسے لوگوں دے اندروں ایسے جوڑیاں چوں اللہ عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ انسان پیدا کر دیں گے جنہ دی شخصیت قائم رہے گی اور انہ دی مثال دنیا تے قائم رہے گی۔ حضرات اے ہوئی میں میرے موضوع دا خلاصہ کہ جدو دنیا تو جاؤ اچھا کردار، اچھا اخلاق اپنا کے جاؤ، تواڈے جان تو بعد لوگی تانوں یاد کر کر کے رون، تواڈے تو لوگ اے نہ کہن شکر مگرو لتھا سانو نجات مل گئی، اے کوئی نہ کہے، صرف اے ہوئی کہن یار چنگا بندہ سی چلا گیا، اللہ او دی آخر دی منزلہ آسان کر دے۔ اللہ کو دعا ہے اللہ منو تے توانو اللہ ایسا انسان ایسا مسلمان بنا دے کہ اسی دنیا تو جائیے تے لوگ ساڑھے نام لے لے کے یاد کرن، ساڑھے نام لے لے کے لوگ مسالہ دین، ساڑھی شخصیت ہی مسالہ دین۔ حضرات دنیا تو شخص چلا جاندہ ہے لیکن شخصیت باقی رہندی ہے۔ اللہ کو دعائے اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔